أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا. سوئے کثیر قیامن والیاں دی ڈوب کے. والناشطات نشطا بند خلاص کرن والیاں دی کھول کے. وسابحات سبحا تے ترن والیاں دی تیر کے. فسابقات سبقا اگے بدل والیاں دی دوڑ کے. المدبرات امرا تدبیر کرن والیاں دی کم دی. یوم ترجف الراجفہ اس دن کمبے کی کمبن والی. تبعها الرادفہ مگروں آوے گی اس دن مگروں آون والی یعنی زمین نو پچالو تے پچال آوے گا. قلوب یومئذ واجفہ کئی دل اس دن خوف نال تڑکدے ہون گے. ابصارها خاشعہ اکھیاں انہاں دیاں نیویاں ہون گیاں. یقولون ائنا لمردودون فی الحافرہ لوگ آخدے نے پلا سی ضرور موڑے جاؤں گے پہلے حال وچ. اذا کنا عظاما نخرہ پلا جد ہو چکے ہیں اسی ہڈیاں پگیاں. قالوا تلك اذا كرة خاسرة آنکھوں نے تد مڑنا ہے بڑا کاٹے والا. انما هي زجرة واحدة سو او مڑ آونا تے نرا اکو چڑک دی مارے. اذا هم بالساهرة تدوں یو آ رہن گے کھلے میدان وچ. هل اتاك حديث موسى کچھ پہنچی ہے تینوں گل موسی دی. اناداه ربه بالواد المقدس طوى جدوں آواز ماری اونوں اودے رب نے پاک میدان طوا وچ. اذهب الى فرعون انه طغى جا فرعون ول او ضرور پھٹ گیا ہے. قل هل لك الى تزكى پھر آخ پلا تیرا جی کردا ہے جے سور جائیں. اهديك الى ربك فتخشى سم تینو راہ تیرے رب دا پھر تینو ڈر ہووے او دا. فراه الايه الكبرى پھر وکھائیو سونو او بڑی نشانی. كذب وعصى پھر چٹھلایو سو تے نہ منیو سو. ثم ادبر يسعى پھر پیچھا پھیر کے چلا گیا چال بازیاں کرن لئی. فشرف نادا پھر اکٹھا کیتو سو لوکاں نو تے پھر بولیا. قال انا ربكم الاعلى میں ہی ہاں رب تہاڈا سب تو وڈا. فخذه الله نكال الاخره والاولى پھر پھڑیا اونوں اللہ نے عذاب وچ آخرت تے دنیا دے. ان فی ذلک لعبرت لمن یخشا ضرور اس وچ قیاس کرن دا تھا او دے لئی جڑا ڈردا ہے. انتم اشد خلقا ام السماء بناها پلا تو اڈا پیدا کرنا اوکھا ہے یا آسمان دا ان او بنایا ہے. رع سمکہا فسواہا اچھی کیتی بلندی اس دی پھر اس نے صاف کیتا. واغطش لیلہا واخرج ضحاہا تہنیری کیتی رات اس دی تے کڈی دھوپ اس دی. والارض بعد ذلك دحاها زمین ادو پیچھے صاف بچائی. اخرج منها ماءها ومرعاها کڈیا اس تو پانی تے چارہ اس دا. والجبال ارساها تے پہاڑ گڈ دتے. ماعا لکم ولانعامکم کم ترن لی تہاڈا تے تہاڈے چوکھراں دا. فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى پھر جد آوے گا او بڑا ہنگامہ. يَمَا يَتَذَكَّرُ الْإِنسَانُ مَا سَعَى جس دن یاد کر لے گا آدمی جو کمایو سو. وَرِّزَتِ الْجَحِيمُ لِمَنْ يَرَى ظاہر کیتا جائے گا دوزخ ہر ویکھن والے لئی.
فَأَمَّا مَنْ طَغَى پھر جڑا تے حدو لنگ گیا وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا اگے تار لیا دنیا دا جیونا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى تو ضرور دوزخی او دا ٹھکانا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَ النَّفْسَ عَنِ الْهَوَى تیرا ڈریا اپنے رب دے سامنے کھلون تو تیر روکیا جی نو چاہ تو اِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى سو ضرور بہشتی ہے ٹھکانا يَسْأَلُونَكَ عَنِ السَّاعَةِ أَيَّانَ مُرْسَاهَا جدن تینو وقت قیامت دا کدو ہی کھڑا کرنا ہو اس دا فِيمَ أَنتَ مِن ذِكْرَاهَا تو کس گل وچ اس دا وقت بیان کرنے تو یا رَبِّكَ مُنْتَهَاهَا تیرے رابی تی کا جا مکنا انما انت منذر من يخشاها اس دی خبر دا تو نیرا ڈران والا ہے انانو جڑا اس دا اندیشہ رکھیا کرے انہم یوم یرونہا لم یلبثو الا عشیتا او ضحاها جس دن ویکھن گے اس نو محسوس کرن گے جو نہیں ٹھہرے پر ایک لوڑے ویلا یا چھا ویلا